میرے اور تو سادے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اللہ اکبر اللہ حضرات، میں اپنے گل شروع کرا۔ او لوگوں میں نبی پاک دا مقام ذکر کرن لگیا وا۔ اللہ ذوالجلال نے میرے نبی نو کتنا مقام عطا فرمایا ہے، اللہ نے کنیاں شاناں عطا فرمایا نے۔ آؤ میں قرآن دے کولوں پوچھیا ہے، او قرآن مینوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرے دے بارے دسنا۔ قرآن کہندا والضحیٰ، میں قرآن دے کولوں سوال کیتا ہے، او قرآن مینوں نبی پاک دیاں زلفاں دے بارے دسنا۔ قرآن کہندا واللیل اذا سجا، میں قرآن دے کولوں پوچھنا وا، او قرآن مینوں نبی پاک دیاں اکھیاں دے بارے دسنا۔ قرآن کہندا ما زاغ البصر وما طغى، میں قرآن دے کولوں سوال کیتا ہے، او قرآن مینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خطاں دے بارے دسنا۔ قرآن کہندا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما، میں قرآن دے کولوں سوال کیتا ہے، او قرآن مینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں اللہ اکبر اللہ مینوں نبی پاک دے سینے دے بارے دسنا۔ قرآن کہندا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اللہ اکبر اللہ، او کائنات والےو، او کائنات والےو، اللہ ذوالجلال نے میرے پاک نبی نو اے مقام عطا فرمایا ہے، اللہ نے شان عطا فرمایا نے۔ اللہ اکبر اللہ، میں قرآن دے کولوں پوچھیا ہے، او قرآن مینوں نبی پاک دے میں جیڑی بھی چیز پوچھاں گا مینوں جواب دیویں گا تو مینوں دسے گا۔ قرآن کہندا نبی پاک دیاں اگر راتاں دے بارے پوچھے گا میں جواب دے دیواں گا، میرے کولوں دناں دے بارے پوچھے گا میں جواب دے دیواں گا۔ اللہ اکبر کبیرہ، حضرات میں قرآن دے کولوں نبی پاک دی زبان دے بارے پوچھیا ہے، او قرآن مینوں نبی پاک دی زبان دے بارے دسنا۔ قرآن کہندا والنجم اذا غوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ اکبر اللہ، مینوں قرآن دسیا ہے، او میرے کولوں پوچھن والیا، میرے کولوں سوال کرنے والیا، اللہ ذوالجلال نے میرے پاک نبی نو اج دی زبان عطا فرمائی ہے۔ میرا نبی جدوں بولدا ہے اللہ دی وحی دے نال بولدا ہے۔ آؤ میں نبی دے مقام دے اندر اگر قرآن پڑھ دیواں، اللہ ذوالجلال دی قسم اے راتاں گزر
گزر جان گیا اے دن گزر جان گے میرے نبی دا مقام ختم نہیں ہوئے گا اللہ اکبر کبیرہ حضرات میں ایک واقعہ شروع کرا اللہ ذوالجلال نے میرے نبی نو کنا مقام عطا فرمایا ہے میرے نبی نو اللہ نے کنا شان عطا فرمایا ہے او لوگوں میرے نبی نو اللہ نے ایسا مقام عطا فرمایا ہے اللہ اکبر اللہ میں قرآن دے کولوں پوچھے آئے میں حدیث دے کولوں پوچھے آئے تو میرے نبی نو اللہ کی دے یار عطا فرمائے نے مینوں قرآن نے دسے آئے مینوں حدیث نے دسے آئے حضرات میں توڑے سامنے نبی دے بلال دا ذکر کر دے ماں میں نبی دے بلال دا مقام بیان کر دے ماں اللہ ذوالجلال نے میرے پاک نبی نو ایویں دے یار عطا فرمائے نے اور وہ سقفی آیا ہے اونے میرے نبی نو ویکھے آئے نبی دے یاراں نو ویکھے آئے نبی دے وفاداراں نو ویکھے آئے اور وہ سقفی کہندا ہے میں بڑی بڑی جگہ تے گیا ہاں اوے لوگوں میں بڑی بڑی جگہ تے گیا ہاں میں جدا منظر آج تک نہیں ویکھیا میں جدا منظر آج تک نہیں تکیا اللہ ذوالجلال نے میرے نبی نو کنے وفادار یار عطا کر چھڑے نے اور وہ سقفی کہندا ہے اوے کائنات دے اندر رہنے والوں میں جدو نبی دے یاراں نو ویکھیا ہے میرے نبی وضو کر دینے نبی دے یار میرے نبی دے وضو دے قطرے زمین تے نہیں گرن دیندے اور وہ سقفی کہندا ہے او مکے دے قریشیوں ہاشمیوں ہوندا خون او زمین تے کیویں گرن دین دے ہوندے ہوندے وضو دے قطرے زمین تے نہیں گرن دیندے توروا سقفی کہندا ہے کہے اور وا سقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا زمانے چینج دی مثالی نہیں مل دی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا گرن وضو قطرے بج بج کے چاول گرن وضو قطرے بج بج کے پکڑن محبت تھی مل دے رخ سارا نو ڈٹھا جویں میں محمد دے یاراں نو ڈٹھا حضرات میں آخری واقعہ سنا کے اپنی بات نو مکمل کر دیواں حضرات میرے نبی دے کول آیا ہے ایک آن والا کے کہندا ہے ابو جہل میرے نبی دے کول آیا ہے آ کے آندے سونیا او کائنات والیو او کائنات دے لوگو اللہ ذوالجلال نے میرے نبی نو اینا مقام عطا فرمایا ہے حضرات بات شروع کر دے ابو جہل نے انج اپنی مٹھی دے اندر کنکر لے کے آیا ہے آ کے میرے نبی نو کہندا ہے سون میرے نبی نو آ کے کہندا ہے تو نبی جاب دا تو کہنا میں نبی ہاں رب دا تو کہنا میں نبی ہاں رب دا میں نبی ہاں جگ دا مینوں دسنا میرے ہتھاں دے اندر کیے او لوگوں میرے نبی نے ابو جہل نو آکھیا ہے او آن والیا میں دسا یا بول کے دسن میرے پاک نبی نے انجے اشارہ فرمایا ہے او پتھر بول پینے میرے نبی دا کلمہ پڑھیا ہے او کائنات والے او کائنات دے
لوگو نہ تصور دے عالم دے اندر پتھراں نو پوچھیا ہے او پتھرو کیا تسی بھی اس نبی نو جان دیو کیا تسی بھی اس نبی نو پہچان دیو تواڈی زبان کوئی نہیں تواڈیاں اکھیاں کوئی نہیں مینوں پتھراں نے تصور دے عالم دے اندر جواب دیتا ہے او کملیا او کلا تہاڈا نبی نہیں ہے او تے ساڈا بھی نبی ہے اللہ اکبر اللہ ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے محدود جے نبوت لے کر کے نہیں آیا سارے جہان داؤ بن کے رسول آیا جنات دا نبی ہے برسات دا نبی ہے ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے حضرات آخری اشعار سناوا محترم جناب حضرت مولانا قاری زید صاحب انہوں نے فرمائش تے میں آخری اشعار سنا دیوا حضرات کائنات والےو میرے نبی دے نال ساریاں چیزاں نے وفاواں کیتیاں نے میرے نبی نے تیرے تے میرے نال وفاواں کیتیاں نے حضرات کیڑا نبی ہے اوے لوگوں جنوں تے مینوں تیریاں تے میریاں فکراں نے کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ کدی رووے کلا جا کہ غاراں دے وچ کتنا احساس امت دسی پیر نو ساری عمر آگے رب نو منام دا گیا آیا دنیا تے ایسا نرالا نبی جیڑا پتھرانو کلمہ پڑھاندا گیا جڑے کول آ گئے او صحابہ بنے سونا جنت دے ٹکٹ عطا دا گیا اس دے اخلاق تو جاو قربان میں سونا گالیاں سن کے بھی مسکراندا گیا آیا دنیا تے ایسا نرالا نبی جیڑا پتھرانو کلمہ پڑھاندا گیا حضرات کڈے مقام والا نبی آیا ہے او کائنات والے او میرے نبی دے مقام نو بلال نے سمجھے آئے حضرت بلال نو مارا دتیاں گئیاں نے حضرت بلال نو طرح طرح دیاں زمیشاں دتیاں گئیاں نے میرے نبی دا کلمہ نہیں چھڑیا میرے نبی دا دامن نہیں چھڑیا شہر تڑپیا کمال والے بات کردہ ہے کہندہ ہے حضرات بلال دے بارے میں کیوں نہ کہہ دے اللہ اکبر کبیرہ حبش آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے ہوتے اذان تک لے حضرات میں پھر دورہ دیوا حبش آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے ہوتے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر ترد کون گے خور پیا
تردا ہے او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا